اے ابتدا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اے ابتدا حسین دے ساڈے پیشوا حسین دے اے ابتدا حسین ساڈے پیشوا حسین دی۔ اللہ اکبر میں اس ہستی دا ذکر پہ کرنا جڑا پیدا ہوئے اذان نبی پڑھے گڑتی نبی دیوے نام نبی رکھے جدے سے جلم نشرا دا سینہ بنے جدی سین مزمل دی چادر بنے جدیاں واقع واللیل دیاں ظلفاں بنے جدی خوراک لعاب دہن محمد عربی بنے جسنو میرے آقا کدی کندھیاں تے بٹھا کے کدی سینے تے لٹا کے کدی سجدہ ودا کے کدی لب چسا کے تھوڑے بولے نے کدی ہتھاں تے چاہ کے کدی زمانے نو وکھا کے فرماوینا اے ہے ابتدا حسین دے اے ہے ابتدا حسین دے ساڈے پیشوا حسین دے مل کے بھائی اے ہے ابتدا حسین دے ساڈے پیشوا حسین دے اے عرش ویکھنائی زمین تے عرش ویکھنائی زمین تے ویکھ کربلا حسین دے ویکھ کربلا حسین دے ساڈے پیشوا حسین دے ویکھ کربلا حسین دے ساڈے پیشوا حسین دے اے حق دی رات لکھ ٹرے کوئی حق دی رات لکھ ٹرے کوئی ٹور ہے جدا حسین دے ٹور ہے جدا حسین دے ٹور ہے جدا حسین دے ساڈے پیشوا حسین دے ہون تسا مرضی نال بولنا ہے میرے کہنتے نہیں اے ساڈیاں دھیاں دے سر اتے ساڈیاں دھیاں دے سر اتے اج بھی ہے ردا حسین دے اج بھی ہے ردا حسین دے ساڈے پیشوا حسین دے اج بھی ہے ردا حسین دے ساڈے پیشوا حسین دے اے دین تے ایمان صرف نہیں دین تے ایمان صرف نہیں جان بھی فدا حسین دے جان بھی فدا حسین دے ساڈے پیشوا حسین دے ساڈے پیشوا حسین دے ہاں ساڈے پیشوا حسین دے
اے پوچھ دی رہی سکینہ شمر تو ماشاءاللہ پوچھ دی رہی سکینہ شمر تو دس کی یہ خطا حسین دے ماشاءاللہ سبحان اللہ دس کی یہ خطا حسین دے دس کی یہ خطا حسین دی دس کی یہ خطا حسین دی ساڈ پیشوا پیشوا حسین دی لتھا زین تو جدا چان زہرا دا سبحان اللہ سبحان تساں توجہ فرما لئیے تھوڑے ٹائم دے اندر بہتا ذکر کرنا چاہنا جدا لتا زین تو چان زہرا دا کاندھ کعبے دی ڈھائے گئی وسدے رو کہنا کی چاریاں رہیاں لگ دیاں ضرباں گردن تے دی کھڑ کے ویندی ماشاءاللہ رہیاں لگ دیاں ضرباں گردن تے دی کھڑ کے ویندی رہ گئی ہر آنکھ واس پئیے اوکھیاں دو لینا سنبھل کے سننیاں نے ویندی 70 قدم تو بین رہی ہر ضرب گن پتہ نہیں اگلی لین کیویں برداشت کر سو ویندی 70 قدم تو بین رہی ہر ضرب گنے دی رائے گئی اجے دینا لتھا داویدہ وچ کربل لوٹی پہ ویندی 70 قدم تو بین رہی ہر ضرب گنے دی رائے گئی اجے دینا لتھا داویدہ وچ خیمیاں لوٹے اللہ میری تواڈی حاضری قبول فرما اج دا اہتمام انتظام جنہ دوستاں بھائیاں بزرگاں جتنا جس طریقے دے نال حصہ لے اللہ اس دا اجر عظیم عطا فرمائے اللہ اس شہر نو اس علاقے نو آباد و شاد فرمائے